بسم اللہ الرحمن الرحیم وسارعوا إلى مغفرة من ربكم وجنة أرضها السماوات والأرض أعدت للمتقين. واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے صاحب اور عزیز ساتھیوں، اس دنیا کائنات دے اندر انسان ہزارہ مسرتاں لذتاں خوشیاں سمیٹ دے اپنے دامن دے اندر، لیکن یہ ساریاں خوشیاں اور یہ ساریاں مسرتاں عارضی اور فانی نے، کوئی ایسی خوشی نہیں کہ جیڑی ہمیشہ رہن والی ہوئے۔ اگر خوشی ہے تو اس دے نال غم بھی ہے، اگر دولت ہے تو کدے فقیری بھی آ سکتی ہے۔ رب العالمین نے اے نظام کائنات جو بنایا اور اس نو چلایا ہے، اے سارا نظام کائنات عارضی ہے، ایتھوں دیاں خوشیاں مسرتاں عارضی نے، لیکن جنت ایک ایسی مملکت ہے جو اس دے اندر خوشیاں اور مسرتاں او ہمیشہ رہن والیاں ساریاں چیزاں نے۔ دعا فرماؤ کہ اللہ سانو ساریانو ہی اپنے جنت دیاں نعمتاں دا حقدار بنا دے وے۔ آئیے ذرا غور فرمانا، آج دے اس عظیم و شان خطبہ جمعہ دے اندر میں انشاءاللہ الرحمن ایک کوشش کراں گا کہ رب العالمین نے جو اپنے متقی پرہیزگار بندیاں واسطے ہمیشہ دیاں جو خوشیاں اور نعمتاں اپنے جنت دے اندر اپنے پرہیزگار بندیاں لئی تیار فرمائیاں نے، میں اللہ دے قرآن دی روشنی دے اندر اور صاحب قرآن امام الانبیاء حبیب خدا حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے زبان پاک دے ذریعے اللہ ذوالجلال والاکرام دے اس جنت دا اس باغ بہشت دا تذکرہ سماعت فرمانا، اعلان خداوندی سماعت فرمانا۔
اللہ ذوالجلال والاکرام دا قرآن اعلان فرما رہے ہیں، اے میرے محبوب پیغمبر جناب محمد، ہمت نہ پڑھو صلی اللہ جے آئے بیٹھے ہو اللہ دے گھر چ تے قرآن سن کے سبحان اللہ پیارے پیغمبر دا نام سن کے درود پاک بھی پڑھنا ہے، جمعے دے آداب نو بھی ملحوظ خاطر رکھنا ہے، اور ویسے بھی قرآن سن کے سبحان اللہ الحمدللہ اللہ اکبر پیارے پیغمبر علیہ السلام دا نامی سن کے درود پاک بھی پڑھنا چاہیے۔ اس واسطے نیند دا غلبہ بھی نہیں ہوئے گا تو انشاءاللہ یہ دے نال نال اللہ ساڑھے درجات بلند فرماندہ جائے گا۔ سنو اللہ دا قرآن، اللہ ذوالجلال فرماندے نے، اے میرے محبوب پیغمبر جناب محمد علیہ السلام اعلان فرما دے، اور اللہ فرماندے نے، ان الذین آمنوا وعملوا الصالحات کانت لہم جنات الفردوس نزلا۔ اللہ ذوالجلال دا قرآن کہہ رہے آئے، اللہ فرماندے نے او لوگ جڑے ایمان لے آئے، جنہ ایمان لے آؤندہ ہے، ایمان اللہ دی وحدانیت لے آؤنا ہے، ایمان رب العالمین دی ربوبیت لے آؤنا ہے، ایمان احکام الحاکمین تے لے آؤنا ہے، تے ایمان میرے پیارے پیغمبر دی ختم نبوت بھی لے آؤنا ہے۔ سب نالوں پہلا ایمان ضروری ہے، ایمان ہوئے گا تے نیکیاں دا فائدہ ہے، ایمان ہوئے گا تے نمازاں دا فائدہ ہے، ایمان ہوئے گا تے مسجدہ تے مدرسے بنان تے چلان دا فائدہ ہے، ایمان ہوئے گا تے نیکیاں دا اجر اللہ ذوالجلال دے دربار اندر انہاں نیکیاں دا مول پہ جائے گا اگر ایمان ہوئے گا۔ دعا کریا کرو نا اللہ سانو سارے آنو پکے ایماندار بنا دے وے۔ اللہ ذوالجلال فرماتے ہیں، ان الذین آمنوا وعملوا الصالحات، سب تو پہلا ایمان لے آنا ہے۔ جدو ایمان بندے دا مکمل ہوئے گا تے پھر نال نال نیک اعمال بھی کر دیا رہنا ہے، نال نال چنگے کام بھی کر دیا رہنا ہے۔ اے عرشاں والے ربا، اگر ایمان بھی پکا ہوئے گا، ایمان ہوئے گا تے نال نیک اعمال بھی ہونگے، اللہ پھر اجر تے صلہ کی عطا کریں گا۔ اللہ ذوالجلال فرماتے ہیں، کانت لہم جنات الفردوس نزلا۔ اللہ فرماتے ہیں، پھر میں توانو جنت الفردوس عطا فرما دیاں گا، اور خود میرے تے تواڈے پاک پیغمبر جناب محمد علیہ السلام، میرے پاک پیغمبر علیہ السلام نے اپنی زبان نبوت و ارشاد فرمایا۔ آمنہ دے در یتیم علیہ السلام فرماتے ہیں، او میرے او صحابیو، میرے او پروانیو، جدوں بھی رب کولو جنت منگو تے جنت الفردوس منگیا کرو۔ اور جنت دے کئی درجات نے تے اللہ ذوالجلال والاکرام نے سب نالوں اللہ دیڑا جنت بنایا ہے، انہوں جنت الفردوس آکھیا جاندہ ہے۔ تے وڈے کرو منگنا ہوئے نا تے تھوڑا نہیں منگی دا، رب کولوں جدوں بھی جنت منگو تے جنت الفردوس منگیا کرو۔ اللہ میں تیرے قرآن تو صدقے جاؤں لاکھ وار میں آپ
اپنی جان قربان کرتا جاواں قصور شہر دے باسی اور آؤ نہ سارا اللہ دے قرآن دیاں بولیاں سن دے جانا اپنے کلیجے ٹھار دے آ جانا سنو اللہ دا قرآن اللہ ذوالجلال فرماندے نے قل لو کان البحر مدادا لکلمات ربی لنفد البحر قبل ان تنفد کلمات ربی ولو جئنا بمثلہ مددا اللہ ذوالجلال ولی کرام نے ایڈا پیارا جنت تیار فرمایا ساڑھے واسطے آئیے ذرا غور فرمانا ہے اللہ ذوالجلال دی قسم ہے اسی کڈئی قسمتاں والے آئے اسی کڈئی خوش نصیب آئے کہ جنہوں اللہ ذوالجلال نے میرے پاک پیغمبر علیہ السلام دا امتی بنا دیتا ہے اسی کنئی خوش نصیب تے خوش بخت آئے اور یہی تے وجہ ہے میرے پاک پیغمبر جناب محمد مل کے پڑھو صلی اللہ علیہ وسلم میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا جدو معراج تے تشریف لے گئے اللہ ذوالجلال نے میرے نبی نو سات آسماناں تو بھی اتے بلایا ہے اور انداز کیسا پیارا ہے عرض کی تی جبریل سونے نو آکے چلو آقا رب دا پیغام آ گیا ہے سواری لئی درتے ہے پراک آیا تے واگاں پھڑن لئی غلام آ گیا ہے جاگ ساج پہنچے میرے آقا پیارے کھڑے سن نبی انتظاری سارے دا جبریل نبیان نو اعلان کیتا اور جبریل نبیان نو اعلان کیتا صفان ٹھیک کر لو امام آ گیا ہے کون میرے پاک پیغمبر علیہ السلام نے اللہ ذوالجلال نے میرے نبی نو سات آسمانوں تو اتے بلا لیا ہے میرے آقا جدو ستویں آسمان تے پہنچے نا تے پاک پیغمبر علیہ السلام دیاں ملاقات جناب ابراہیم نہ ہو گئی ہیں میرے پاک پیغمبر علیہ السلام نے جا کے سلام آکھیا ہے نبی ابراہیم نے میرے نبی دا کو سلام دا جواب لٹایا اللہ دے نبی خلیل فرماتے نے اہلن سہلن مرحبا نیک پترا جی آیا نو نبی سالے جی آیا نو میرے پاک پیغمبر علیہ السلام اوے ماپیاں دی عظمت اپنی جگہ ہوندی ہے اگر بیٹیاں نو اللہ عظمت عطا فرما دے وے کدے کدے انج وی تے ہوندا ہے اللہ ماپیاں نالوں سے زیادہ پتراں نو عظمت عطا فرما دیندے نے کدے انج وی تے ہوندا ہے 10-12 ماپیاں دے بیٹے نے تے سارے پتر ایک جیسے تے نہیں نہ ہویا کر دے اللہ ذوالجلال نے ساریاں دی عظمت شان علیحدہ علیحدہ رکھی ہے کسے نو علم وچ فضیلت مل جاندی ہے کسے نو ہنر وچ فضیلت مل جاندی ہے کسے نو کاروبار وچ فضیلت مل جاندی ہے جناب ابراہیم میرے پاک پیغمبر دے جد امجد لگ دینے لیکن میرے نبی ابراہیم نبی دے پتر ہی لگ دینے اللہ نے عظمت شان سب نالوں سے زیادہ عطا فرما دیتا ہے تے نبی ابراہیم کہہ رہے نے بیٹا محمد
پڑھو پڑھو صلی اللہ علیہ وسلم. پتر جی آیا نو سات بسم اللہ جی آیا نو. میرے پاک پیغمبر علیہ السلام دیاں ملاقاتاں ہویا. اللہ دے نبی ابراہیم فرماندے نے اے بیٹا ابراہیم اے بیٹا محمد صلی اللہ علیہ وسلم جدوں واپس جاؤ نا تے اپنی امت نو جا کے میرا سلام آکھیا دے. اوے اسی کڈی خوش نصیب اللہ ذوالجلال دی قسم سانو سلام تے اللہ دے نبی ابراہیم بھی بھیج رہے نے. ابراہیم نبی فرماندے نے بیٹا اپنی امت نو میرا سلام آکھیا جے تے نال انہاں نو میرا ایک پیغام بھی سنا دینا. انہاں نو دسنا جنت جیڑی ہے نا جنت دی مٹی بڑی سرخیز ہے. جنت دا پانی بڑا نرالا تے بڑا مٹھا ہے اور جنت ایک چٹیل میدان ہے. اے دے وچ درخت کوئی نہیں تے درخت تسی آپ ہی لگانے نے. تے بابا جی والا جنت تے درخت کیویں لگن گے؟ تے بابا جی ابراہیم فرماندے نے بیٹا اپنی امت نو کہنا پڑھیا کرو سبحان اللہ و بحمدہ. کہو سبحان اللہ. اوے پڑھو جنت دے درخت لگ دے جان گے. قرآن میں پڑھدا جانا سبحان اللہ تسی آندے جاؤ تے جمعے دے اینڈ تک کوئی قلہ قلہ تے لگے گا نا انشاءاللہ تعالی. کہو سبحان اللہ. اللہ ذوالجلال دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے پڑھیا کرو سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم. اے تسی وظیفہ پڑھ دے رہو گے اللہ تواڈے جنت وچ درخت لگاندا ہی جائے گا. اور کیسا پیارا جنت ہے. میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے صحابی نے اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے جیڑے لوگ سب نالوں پہلا میری امت اللہ دے جنت وچ جان گے انہاں دے چہرے انج چمکدے ہون گے جویں 14ویں رات دا چن پیا چمکدا ہے. انج چمک دے ہون گے جویں 14ویں رات دا چن پیا چمکدا ہے. میرے پاک پیغمبر علیہ السلام دا پروانہ ہے حضرت عکاشہ رضی اللہ تعالی عنہ انج میرے پاک پیغمبر دے کول ہی بیٹھے نے. عرض کر دینے سونیا پھر میرے واسطے دعا ہی کر چھڑو اللہ مینوں انہاں وچ شامل فرما دے. میرے پاک پیغمبر فرما دینے عکاشہ میں یقین رکھنا تو انہاں دے وچوں ہی ہوئے گا. سبحان اللہ. میں یقین رکھنا وا تو انہاں دے وچوں ہی ہوئے گا. ایک ادھروں صحابی اور بولیا عرض کردہ سونیا پھر میرے واسطے بھی دعا کر چھڑو اللہ مینوں بھی انہاں وچ شامل فرما دے. میرے آقا فرماندے نے اور تیرے نالوں عکاشہ پہل کر گیا ہے تیرے نالوں عکاشہ نمبر لے گیا ہے ہن تے ٹائم گزر گیا ہے. میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا اسی کڈی خوش نصیب ہیں کہ جنہاں نو اللہ نے میرے پاک پیغمبر دا امتی بنایا ہے. اور اللہ ذوالجلال دے دربار اندر امتاں تے ہور بھی بڑیاں ہون گیا پر سونیا میری تیری عظمت آمنہ دے لال دے منن والیاں دی عظمت رب دے دربار وچ کچھ انوکھی ہوئے گی. تسی آکھنا دلیل کی ہے؟ حضرت بریدہ رضی اللہ تعالی عنہ اس روایت راوی نے اللہ دے پاک پیغمبر جناب محمد
علیہ السلام میرے پاک پیغمبر علیہ السلام دے صحابی نے حضرت بریدہ رضی اللہ تعالی عنہ اللہ دے پاک پیغمبر علیہ السلام تو روایت کر دینے میرے آقا علیہ السلام فرمان دینے فرماتے نے اہل الجنت اشرون ومئت صفن سمانون منہا من حاضح الامت واربعون من سائر الامم میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا میرے آقا فرماندے نے جدو قیامت دا دن ہوئے گا اللہ ذوالجلال دی عدالت لگ جائے گی تے میرے آقا علیہ السلام فرماندے نے او تو رب دے دربار اندر جننے بھی جنتی لوگ ہونگے انہاں سارے دیاں اللہ 120 صفحہ بنا دینگے کنیاں صفحہ 120 صفحہ کل جنتیاں دیاں اللہ بنا دینگے تے میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا انہاں 120 صفحہ وچوں 80 صفحہ جیڑیاں نے 120 صفحہ دے وچوں 80 صفحہ جیڑیاں نے او کلے میں محمد دی امت دیاں ہون گیاں باقی سارے نبیاں دیاں 40 صفحہ ہون گیاں سارے نبیاں دیاں امتاں اوتھے ہون گیاں خلیل اللہ دی امت کلیم اللہ دی امت یوسف کنانی دی امت حضرت روح اللہ دی امت سارے نبیاں دیاں امتاں دیاں صفحہ 40 ہون گیاں تے جگاں دے پیر علیہ السلام فرمان دینے 80 صفحہ کلے میں محمد دی امت دیاں ہون گیا ربا اسی گناہگار بڑے اسی خطاکار بڑے لیکن سونیا تینو تیری رحیمی تے کریمی دا واسطہ ہی اللہ انہاں 80 صفحاں دے وچوں سب تو پہلی صف اندر سانو ساریانو شامل فرما دینا اللہ ذوالجلال دے پاک پیغمبر علیہ السلام میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا امت مصطفیٰ دے لوگ اے جنت ویچ سب نالوں زیادہ ہی ہونگے ایتھے ہی بس نہیں میرے پاک پیغمبر علیہ السلام ایک دن مسجد دے اندر تشریف لے آئے نے آقا نے نماز پڑھائی میرے نبی جلدی اپنے گھر تشریف لے چاندے پھر نماز پڑھانا ہے آقا پھر جلدی اپنے گھر تشریف لے گیا پھر میرے نبی نماز پڑھانا ہے پھر جلدی اپنے گھر تشریف لے گیا صحابہ پریشان نے بھی خریت ہوئے اللہ دے پاک پیغمبر آج پریشان نظر آ رہا نے کافی دن تو میرے پاک پیغمبر نو صحابہ عرض کر دینے اللہ دے نبی جی خریت ہے وینا آج کنے دنہ تو تسی پریشانی نظر آ رہے ہو آقا آندے ہو تے جلدی نہ پھر گھر بھی تشریف لے چاندے ہو میرے پاک پیغمبر علیہ السلام فرمان دینے صحابیو میں اپنے اللہ دے کولوں کو دعا دعاواں کیتیاں سن تے سونے نبیا دسونا اونا دعاواں دا کی مول پیا ہے میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے میرے رب نے مینوں فرمایا محبوب سونیا میں تواڈی امت دا 70,000 بندہ انہوں بغیر حسابوں ہی اپنے جنت وچ داخل فرما دیاں گا تے میں عرض کیتی اے میرے اللہ امت بہتی ہے تے کوٹا تھوڑا ہے اللہ امت زیادہ ہے تے بندے تھوڑے نے تے سونے تواڈیاں دعاواں دا پھر رب العالمین نے کی مول پایا میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے میرے رب نے مینوں راضی کر چھڑے آئے اللہ دے نبی جی کنج راضی کیتا گیا میرے پاک پیغمبر فرماندے نے صحابیو اگے صرف 70,000 بندہ سی ان ہر 1000 نال 70,000 اور بندہ
اگے صرف 70,000 ہن فی 1000 نال 70,000 اور بندہ اللہ نے جنوں بغیر حساب ہوئی میری امت وچوں جنت عطا فرما دینا ہے۔ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام تے اللہ ذوالجلال نے اپنا قرآن نازل فرما دیتا ہے۔ اللہ فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونے اعلان فرما دے اور قیامت دا دن لگن والا ہے۔ اللہ ذوالجلال دے دربار اندر دو قسم دیاں جماعتاں بن جانیاں نے، ایک اللہ والیاں دی جماعت ہے تے ایک شیطان والیاں دی جماعت ہے۔ سنو نا اللہ دا قرآن، اللہ فرماندے نے وسیق الذین کفروا الی جہنم زمرا حتی اذا جاؤوہا فتحت ابوابہا وقال لهم خزنتہا الم یاتکم رسل منکم یتلون علیکم آیات ربکم وینذرونکم لقاء یومکم ھذا قالوا بلی ولكن حقت کلمۃ العذاب علی الکافرین۔ ایت اللہ دے نام فرمانا دی جماعت انہاں نے جہنم دی طرف چلان کیتے گئے نے، انہاں نو جہنم دی طرف چلایا گیا۔ ایک اور اللہ والیاں دی جماعت اے جنتی لوگاں دی جماعت تے قرآن تذکرہ فرما رہا ہے۔ اللہ فرماتے ہیں وسیق الذین اتقوا ربہم الی الجنۃ زمرا حتی اذا جاؤوہا وفتحت ابوابہا وقال لهم خزنتہا سلام علیکم سلام علیکم طبتم فادخلوہا اللہ ذوالجلال دے دربار اندر اے خوش نصیباں دی جماعت اللہ فرماندے نے وسیق الذین اتقوا ربہم انہاں نو اللہ دے جنت دی طرف چلایا جا رہا ہے۔ اور میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام میرے آقا علیہ السلام نے فرمایا کہ جنت دے 8 دروازے نے۔ کنے دروازے نے؟ بولو کنے دروازے نے؟ میرے آقا فرماندے نے جنت 8 دروازے نے۔ ایک جنت دا دروازہ ہے جنوں باب الریان کہا جاندا ہے، ایک جنت دا دروازہ ہے جنوں باب الجہاد کہا جاندا ہے، ایک جنت دا دروازہ ہے جنوں باب الصلاۃ کہا جاندا ہے۔ میرے آقا فرماندے نے 8 دروازے جنت دے، اور جنت دے دروازے دی چوڑائی کنی ہوئے گی؟ اللہ دے پاک پیغمبر نے فرمایا کہ جنت دے دروازے دی چوڑائی اتنی ہوئے گی کہ 40 سال تک اگر بندہ سفر کردا جائے تے جنت دے دروازے دی چوڑائی ختم ہی نہیں ہوئے گی۔ ایڈا وڈا جنت دا دروازہ 40 سال تک جدی مسافر سفر کیتا جائے تے جنت دے دروازے دی چوڑائی ختم ہون تے نہ آوے۔ اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام میرے آقا علیہ السلام میں جو تشریف لے آؤں گے کیسا پیارا منظر ہوئے گا۔ اگے اگے نبی ہون گے، نال امتی ہون گے، کیسیاں سہانیاں کڑیاں ہون گیا۔ آندے نے نا باغ جنت میں محمد مسکراتے جائیں گے، اور پھول محبت کے گریں گے ہم اٹھاتے جائیں گے۔ کیسا پیارا منظر ہوئے گا کہ کوئی نبی حالے قدم نہ ہلاوے، میرا آقا پہلا بہشتانو جاوے۔
کوئی نبی حالے قدم نہ ہلاوے میرا آقا پہلا بہشتاں نو جاوے تے دربان جنت اے عرضاں سناوے دربان جنت اے عرضاں سناوے میرے مولا منو حکم اے سنایا نہ کھولی جنا چر محمد نہ آیا صلی اللہ علیہ وسلم آمینہ دلال علیہ السلام میرے آقا صاحب نالوں پہلے جا کے جنتی کنڈی کھڑکان گے اپنے منن والے آنو نال لے کے اوتھے کسے ہور نے کام نہیں آنا نبی آدم والو اوتھے جواب مل جائے گا نبی نو والو جواب مل جائے گا جناب حضرت موسیٰ کلیم اللہ والو جواب مل جائے گا اللہ ذل جلال دی قسم یہی تے مسلک اہل حدیث ہے آج دنیا دے اندر بھی سرداری میرے پیغمبر دی ہے تے قیامت والے دن بھی سرداری ہوئے گی تے آمنہ دے لال دی ہوئے گی آمینہ دلال دی سرداری میدان معاشر وچ بھی ہوئے گی تسی آپ ہی فیصلہ کر لینا تسی آپ ہی فیصلہ کر لینا اے مجلس خاصاں آمان دی جتھے نیوی پالئی نبیاں نے جتھے نیوی پالئی نبیاں نے کی رہ گئی کل امام دی اور جنوں ملے حضوری آقا دی جنوں ملے حضوری آقا دی لوڑے انو غلامان دی آمن حدیث پیغمبر دی آمن حدیث پیغمبر دی تینو عظمت ملے سلامان دی کون پیغمبر جناب محمد مل کے پڑھو صلی اللہ علیہ وسلم میرے آقا علیہ السلام اپنے امتیانوں نہ لے کے میرے آقا اللہ دے جنتی طرف جا رہے ہیں اور قرآن کہہ رہا وسیق الذین اتقوا ربہم الی الجنت زمرا حتی اذا جاؤہا وفتحت ابوابہا اند جنت دروازے کھول دیتے جان گے تے دربان جنت اگے کھڑے نے تے دربان جنت آندے نے سلام علیکم سلام علیکم ایونا جنتیاں دی عظمت دے کے آ کہنے کہ جنہاں نو رب دے فرشتے بھی سلامہ کہہ رہے ہیں یہ تھے کسے نو ایم پی اے سلام کر لے کسے نو ایم این اے سلام کہہ لے او دے پیر زمین تے نہیں لگ دے اور نا دی عظمت دے کے آ کہنے جنہاں نو رب دے فرشتے کہہ رہے ہیں سلام علیکم تم تدخلوها خالدین اللہ دے فرشتے انہاں نو سلامہ کہہ رہے ہیں سلام علیکم اور جیڑا جنت ایتھے بنایا گیا او دے وچ داخل ہوو تے آندے نے ڈانگن علیکم کیوں نہیں ڈانگا ہی نے نا ایتھے ڈانگا ہی ڈانگا نے اس جنت وچ سلامائی سلامان سلام علیکم طبتم فادخلوها خالدین
اللہ ذوالجلال دے پاک پیغمبر علیہ السلام میرے آقا علیہ السلام فرماندے نے اے جدو جنتی جنت وچ چلے جان گے اچانک ایک روشنی نظر آئے گی، اچانک روشنی نظر آئی اینا عطا ویکھیا ہے اتے نو تک دینے اتو رب العالمین خود کہہ رہے ہیں السلام علیکم یا اہل الجنہ، السلام علیکم یا اہل الجنہ۔ اور میرے اور جنتیوں میں رب بھی توانو سلام پیا کہنا وا، میں رب بھی توانو سلام پیا کہنا وا۔ اے تے جنت دا سلام ہے، اللہ ذوالجلال والی کرام جنتیاں نو اے عزتاں تے عظمتاں نصیب فرما دیں گے۔ آئیے ذرا غور فرمانا ہے اللہ ذوالجلال دے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا علیہ السلام تے قرآن نازل ہو رہا ہے۔ اللہ فرماندے نے ان اللہ یدخل الذین آمنوا وعملوا الصالحات جنات تجری من تحتها الانہار یحلون فیہا من اساور من ذہب ولؤلؤا ولباسہم فیہا حریر۔ اللہ ذوالجلال فرماندے نے جیڑے ایمان لے آئے تے ایمان دے بعد پھر نیک کام کر دے رہنے، اللہ فرماندے نے میں ایسے باغات وچ داخل کرانگا کہ جنہ دے نیچے پانی دیاں نہراں پیاں چل دیاں نے یحلون فیہا من اساور من ذہب ولؤلؤا۔ اللہ فرماندے نے جنت دے اندر میں ان واسطے موتیاں دے ہار رکھے نے، کہا دے موتیاں دے، کہا دے موتیاں دے ہار جڑے میں جنتیاں نو پہناواں گا تے ریشم دا لباس جڑا میں جنتیاں نو پہناواں گا۔ اللہ اللہ میرے پاک پیغمبر علیہ السلام تے اللہ دا قرآن نازل ہو رہا ہے اور خود میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا او جڑا جنت رب العالمین نے تیار فرمایا ہے، میرے آقا فرماندے نے لابنتن من فضتن ولابنتن من ذہب۔ پاک پیغمبر علیہ السلام نے فرمایا اس جنت دی ایک ایٹ چاندی دی ہوئے گی تے ایک ایٹ سونے دی ہوئے گی، ایک ایٹ چاندی دی ہوئے گی ایک ایٹ سونے دی ہوئے گی۔ اور قربان جاواں کیسا پیارا جنت اللہ دا قرآن میرے آقا علیہ السلام تے نازل ہو رہا ہے۔ سنو نا قرآن دا ایک اور مقام اللہ ذوالجلال فرماندے نے سونیا اپنی زبانوں اعلان فرما دیو نا، اللہ فرماندے نے والسابقو نسابقو اولئک المقربون فی جنات النعیم والسابقون السابقون اولئک المقربون فی جنات النعیم ثلۃ من الاولین۔ ایسا پیارا جنت اللہ ذوالجلال والی کرام نے جو اپنے مومن تے پیارے بندیاں واسطے تیار فرمایا، اور ایسیاں پیاریاں نعمتاں اللہ نے جنت وچ رکھیاں۔ قرآن آندا اللہ فرماندے نے وَزَوَّجْنَاهُمْ بِحُورٍ عِین۔ جنت دے اندر انہاں جنتیاں دا استقبال اگوں حوراں دے کرنا ہے۔ اللہ نصیب فرما دے وے، دعا کرو اللہ حوراں نصیب فرما دے۔
تے ہورا نہ تے پھر ہورے تے وٹتے ہی پہنے نا. اللہ ہوریاں تو بچائے تے ہورا نصیب فرما دے. اللہ ذل جلال دے پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا اے جدو جنتی جنت وچ آن گے تے اگوں حوراں استقبال کر رہیاں نے تے آندیاں کی نے نحن الخالدات فلا نموت ابدا. نحن الخالدات فلا نموت ابدا. نحن الرازیات فلا نسخط ابدا. آندیاں نے کوئی کرما والیا آ گیا نا ساڈے کول اسی ہمیشہ ہی تیرے کول رہنا ہے. سانو موت آونی موت آونی سانو موت نہیں آنی. ایتھے دنیا دے اندر نا بابا جی پہلے ٹر جانا تے اماں جی تھکیاں جوگے ہو جاندے نے. اماں جی ٹر جان تے بابا جی تھکیاں جوگے ہو گئے. لیکن جنت دیاں حوراں کہہ رہیاں نے نحن الخالدات فلا نموت ابدا. نحن الرازیات فلا نسخط ابدا. اسی تیرے نال ہمیشہ راضی رہنا کدے ناراض ہونا. تیرا دنیا تے لڑدا کھپدا تپدا آیا ہے. آج ہانڈی چ مرچاں پان نو کوئی نہیں. آج لون مکا. آج جناب لالی کوئی نہیں. آج سرخی کوئی نہیں. آج ننی دی جتی کوئی نہیں. آج پپو دی پینٹ کوئی نہیں. اب تیرا دنیا تے لڑدا کھپدا آیا ہے. ساڈے کول آ گئے ہیں اسی تیرے نال لڑائی کرنی. بولو کرنی. اسی تیرے نہ لڑائی نہیں کرنی ہے. اسی ہمیشہ ہی تیرے کو رہنا ہے. اور حضرت بی بی ام سلمہ رضی اللہ تعالی عنہا ایک دن میرے پاک پیغمبر نو عرض کر دیا نے اللہ دے نبی جی ایک گل تے دسو نا کہ آ دنیا دی نیک عورت جیڑی ہے اے افضل ہے کہ جنت دی حور افضل ہے. میرے پاک پیغمبر فرماندے نے ایک بندے نو اللہ 72 حوراں عطا فرمائے گا. کنیاں 72 ایک بندے نو آقا فرماندے نے حورا اللہ نصیب فرمائے گا. تے جیڑی نیک بیوی خامد دے نال جنت وچ چلی گئی اونا 72 حوراں دی سرداری اللہ اس عورت نو نصیب فرما دے گا. اونا 72 دی سرداری اللہ اس عورت نو نصیب فرما دے گا. میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے نیک بیویاں نیک خامدانہ جنت وچ جان گیاں. اے ایویں گلاں بنیاں نے. بیوی فوت ہو گئی ہے خامد دا منہ نہیں ویکھ سکدا کادے واسطے اے جی نکاح ٹوٹ گیا. بیوی فوت ہو گئی ہے خامد منہ نہیں ویکھ سکدا نکاح ٹوٹ گیا کوئی یہ مسئلہ نہیں. اور خدا دی قسمیں اے تے ایڈے پکے نکاح نے تے نالے وہابیاں دا تے اللہ دے فضل نال ایڈا کچا نکاح ہوندا ہی نہیں. اور ساڈا پڑھایا تے جنت وچ بھی چلے گا انشاءاللہ. ساڈا پڑھایا ہویا اللہ دے فضل و رحمت نہ. تسی آکھنے دلیل کی ہے آؤ ذرا غور فرمانا. اللہ ذل جلال دے پیارے پیغمبر جناب محمد علیہ السلام میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا ایک دن حضرت بی بی فاطمہ حضرت امی دی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہما اے دوویں بیٹھیاں نے تے سیدہ فاطمہ کہن لگیاں امی جی ایک گل تے دسو نا شان تہاڈی بہتی ہے کہ شان میری بہتی ہے. بیٹی ہے پتر کنہ خیالات پہ گئی ہے امی دسو نا شان میری زیادہ ہوئے گی کیونکہ میں نبی دی بیٹی ہاں تو صدیق دی بیٹی ہے میں نبی دی بیٹی ہاں تو امتی دی بیٹی ہے عظمت شان میری زیادہ ہے. سیدہ عائشہ فرماندیاں نے اے بیٹی فاطمہ اے دے چ شک کوئی نہیں تو مصطفیٰ دی لختے جگر ہے میں ابو بکر صدیق دی لختے جگر ہے. پر فاطمہ بیٹی آمنہ دلال نے اے بھی فرمایا کہ قیامت والے دن نیک بیویاں نیک خامدانہ جنت وچ جان گیا. فاطمہ بیٹی او دن تیرا ہاتھ علی دے ہاتھ وچ ہوئے گا تے میرا ہاتھ آمنہ دلال دے ہاتھ وچ ہوئے گا.
اور نیک بیویاں ایتھے جڑے نکاح پڑھائے گئے نے اے نیک بیویاں نیک خاندان اسے نکاح وچ جنت وچ جان گیا میرے پاک پیغمبر علیہ السلام نے تربیتاں جو فرما دیتیاں نے اور آئیے سرا غور فرمانا ہے میرے پاک پیغمبر فرماندے نے او جنت دی حور جیڑی ہے اگر جنت وچوں منہ اپنا باہر کڈ کے اے دنیا وال ایک چاتی مار دے وے دنیا وال ایک وارا ویکھ لوے تے ساری دنیا تے روشنیاں ہی روشنیاں پھیل جان ایسیاں جنت دیاں حوراں اللہ ذوالجلال والی کرام نے جو نعمتاں اپنے پیارے متقی بندیاں واسطے رکھیاں نے اور آئیے ذرا حدیث پاک دے الفاظ سننا ہے آپ فرماندے نے اہل الجنت شباب اہل الجنت حدیث دے الفاظ نے اہل الجنت شباب جرد مرد میرے آقا فرماندے نے اے جنتی جنت وچ جان گے تے سارے جوانی چ ہون گے سارے جوانی ہون گے اکھاں انہاں دیاں سرمیلیاں ہون گیا سرما پایا تے پاویں نہیں پایا اکھاں سرمیلیاں ہون گیا تے داڑھی بھی نہیں تے مچھاں بھی داڑھی بھی نہیں تے مچھاں بھی بالکل کلیم شیپ اے پنجابی ترجمہ ہے مطلب میرے تے فتوہ لا دیو اے ساریاں دی داڑھی بھی نہیں تے مچھاں بھی نہیں داڑھی مچھوں بغیر جنتی سارے ہونگے لیکن دنیا وچ داڑھی رکھ لا جنت وچ داڑھی تو چھٹی مل جائے گی اللہ توفیق عطا فرمائے نبی دی سنت لا کے گندیاں وینیاں چ نہ سٹیا کر اللہ توفیق عطا فرمائے رکھن دی داڑھی پیارے پیغمبر علیہ السلام دی سنت میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا ہے جردن مردن داڑھی بھی نہیں تے مچھاں بھی نہیں ہونیاں لا یفنا شبابہم اوتھے جوانیوں ٹلنا بھی نہیں تے کپڑے پھٹنگے بھی نہیں تے جگاں دے پیر علیہ السلام نے فرمایا میرے آقا فرماندے نے اے جننے بھی جنتی لوگ ہونگے اے نہ سارے آندہ قد بابا جی آدم والا ہوئے گا 60 ہاتھ کنا تقریباً 90 فٹ بند ہے ہو سکتا ہے قصور چیڈا وڈا ٹاور بھی کوئی نہ ہوئے 60 ہاتھ 90 فٹ قد ہر جنتی دا ہوئے گا قد بابا جی آدم والا حسن جناب یوسف والا او کیا دو سبحان اللہ او تُہیں بھی بولو تُہیں چپ کر کے بہ رہے ہو کہو سبحان اللہ ماشاءاللہ اتلی منزل بھی پار گئی ہے غور فرمانا ذرا میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا ہے قد بابا جی آدم والا حسن جناب یوسف والا جوانی نبی عیسیٰ والی آواز نبی داود والی تے بولی آمنہ دے لال والی ہوئے گی تے سارے عربی بولن گے ایتھے کئی زبانہ کوئی ہندی بولن دیا کوئی سندھی بولن دیا کوئی بلوچی کوئی انگلش کوئی اردو بولن دیا لیکن جنت وچ سارے عربی بولن گے اوتھے رب نے اے نہیں کہنا بھئی جاؤ پہلا قاری عبدالشکور برق صاحب دے کولو عربی سکھ کے آؤ تے پھر میں جنت دے آگا آقا پھر سارے آنو عربی کیویں آئے گی ایتھے سارے آنو عربی نہیں آندی میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا اے جنت وچ داخل ہوندے جان گے تے عربی آپے ہی آندی جائے گی اے جنت وچ داخل ہوندے جان گے تے عربی آپے ہی آندی جائے گی اور کیسا پیارا جنت سبحان اللہ او جنت جدے وچ ہمیشہ جوانی او جنت جدے وچ ہمیشہ جوانی جدے وچ مچھلی دی پہلی مہمانی او جنت جدے وچ عیشاں خوشیاں سروراں جدے
विच अनोखियां ते मिठियां खजूरां, ओ जन्नत जिदे विच जवाना कंवारी आहूरां, हुरां कादियां ने तस्वीरां कटियां मुसव्विर, कोई कर सकदा ही नहीं तसव्वर। कैसा प्यारा जन्नत, ओ जन्नत जिदे विच सोने ते चांदी दे बर्तन, ओ जन्नत जिदे विच मेरे आका फरमांदे ने जिदे विच जन्नत दे अंदर गिलास सोने दे होणगे, बर्तन सारे सोने दे होणगे, सोने दियां तारां दे उने होए पलंग होणगे। सियाबां दे ने सोहणिया सोने दियां तारां दे उने होए पलंग होणगे ते उन्हां ते बंदा सौ सकदा आसानी नाल, वो ते सोने दियां तारां दे उत्ते सोना मुश्किल हो जाएगा। ते मेरे आका फरमांदे ने सहाबियो, उस जेड़ा जन्नत दा सोना है तुहाडे दुनिया दे रेशम नालों भी कई गुना ज़्यादा नरम होएगा, कई गुना ज़्यादा ओ जेड़ा जन्नत दा सोना है तुहाडे दुनिया दे रेशम नालों भी नरम होएगा। ओ जन्नत जिदे विच सोने ते चांदी दे बर्तन, नसीबां वाले सुबहान अल्लाह वर्तन। एडा प्यारा जन्नत है अल्लाह जुल जलाल वली कराम ने अपने बंदियां नू नसीब फरमाना है। और कैसा प्यारा जन्नत है, मेरे आका फरमांदे ने इंज परिंदा उड्डिया फिरदा, हाजी साहब चौधरी साहब जरा सोने ते उन्हें होए पलंग ते लेटे ने, उत्ते परिंदा उड्डिया जांदा है ते वेखिया ना ते अपने दिल विच सोचिया ए परिंदा बड़ा प्यारा लगदा है, अगर मेरे कोल आ जा तो मैं इहदा गोश्त रोस्ट करके खा लवा। आका फरमांदे ने ये परिंदा उड़दिया अपने आप ही रोस्ट हो जाएगा, अपने आप भुनिया पुनाया आके जन्नती दे सामने डिग पवेगा। ये भुनिया पुनाया परिंदा आके जन्नती दे सामने डिग पवेगा। ते आमिना दे लाल फरमांदे ने 1000 फुट उच्चा दरख्त टहनी ते बड़ा प्यारा फल नजर आ रहा है। जन्नती अपने दिल विच सोचदा है किते मेरे कोल आ जाए ते खा लवा। अजे इन्हें सोचिया ही है 1000 फुट उच्ची टहनी झुक जाएगी ते फल टुट के दे करीब आ जाए ते सामने हूरां वेखण डईयां ने ते आंदियां ने सरकार हुण खा लोगे फड़ के कि तुहाडे मूंह च पाइए, हैं खा लोगे आप कि असीं आप तुहानू खिलाइए। नखरे बर्दाश्त हो रहे ने, रब ना जन्नतियां ना प्यार फरमा रहे ने। इत्थे ही बस नहीं, मेरे आका फरमांदे ने जेड़े जन्नत दे दरख्त ने, जन्नत दे हर दरख्त दा तना जेड़ा ओ सोने दा होएगा। जन्नत दे हर दरख्त दा तना सोने दा होएगा। इत्थे तोले तोले तो मरन डे हैं, लड़ाइयां हो रही ने, परेशानियां पईयां ने, लेकिन जन्नत दे अंदर सोना ही सोना। दुआ कर अल्लाह मैनू तैनू नसीब फरमा देवे। मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम ने फरमाया, आका फरमाते ने लाबिनतुन मिन फिज़्ज़तिन व लाबिनतुन मिन ज़हबिन। मेरे आका फरमाते ने जन्नत दे अंदर सोना ही सोना ते चांदी चांदी होएगी। ते जेड़े जन्नत दे महल तैयार हो चुके हैं, आका फरमाते ने उन्हां दा पलस्तर ते गारा जेड़ा ओ कस्तूरी दा होएगा ते जन्नत दे कैंकर मोती ते यकूत होणगे ते जन्नत दी मट्टी जेड़ी है ओ ज़ाफ़रान दी होएगी। और इत्थे ही बस नहीं, अल्लाह दे पाक पैगंबर अलैहिस्सलाम ने फरमाया जन्नत दे अंदर एक जुमा बाजार लगया करेगा। तुहाडे कसूर अतवार बाजार लगदा, जुमा लगदा,
ہاں جنت اندر بھی جمعہ بازار لاہور تے اتوار بازار اور ساڈے آ جڑے بازار لگدے نے اتوار بازار تے بدھ بازار اے جناب سستیاں تے چیزاں لبدیاں نے امرود لبدے نے تے او بھی خیر نہ کیڑے والے یوسف صاحب امرود بھی کیڑے والے تے سیب لبن گے تے او بھی کیڑے والے لیکن جنت دے اندر جیڑا جمعہ بازار لگنا ہے کیسا پیارا وہ بازار ہوئے گا میرے آقا فرماندے نے جنتی اس جمعے بازار وچ داخل ہو جان گے میرے آقا فرماندے نے انج ٹھنڈی ٹھنڈی ہوا چلے گی ایتھے قصور دیاں سڑکاں تے چلیے ہواواں چلن تے اڑ کے منہ تے لد پیندی ہے مٹی پیندی ہے لیکن جنت دے جمعے بازار اندر جدو جنتی داخل ہون گے ہواواں چلن گیاں تے سڑکاں تو اڑ کے جنتیاں دے چہریاں تے زعفران پوے گا زعفران اڈ کے جنتیاں دے چہریاں تے پوے گا تے اینا دے حسن ہور بڑھ جان گے خوبصورتی ہور زیادہ آئے گی تے واپس گھر آن گے تے گھر والیاں آکھن گیاں خیر یہ سرکار بڑے نکھڑے نکھڑے ہو بڑے پیارے لگن دے ہو سبحان اللہ اللہ ذوالجلال دی قسم اے جنت دا جمعہ بازار میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا اللہ ذوالجلال انیاں نعمتاں جنتیاں نو نصیب فرما رہا ہے اللہ فرمان کے جنتیو ہن دسو نا میرے جنت دے اندر کسے چیز دی لوڑ تے نہیں رہ گئی تھوڑ تے نہیں رہ گئی اللہ سونیا لوڑاں مک گئیاں تھوڑا مک گئیاں اللہ فرماندے نے آ جاؤ میں توانو ایک اور چیز دین لگا جیڑی توانو میرے اگے جنت وچوں بھی نہیں مل سکی اللہ وہ کیڑی ایسی چیز ہے جیڑی اگاں تیرے جنت وچوں بھی نہیں لبی رب العالمین فرماندے نے جنتیو اجے میں توانو دو چیزاں ہور دینیاں نے جیڑیاں پہلے عطا نہیں کیتیاں اے عرشاں والے ربا او کیڑیاں دو چیزاں نے تے میرے پاک پیغمبر فرماندے نے رب العالمین سامنے تشریف لے آؤں گے اللہ فرمان کے جنتیو سب تو پہلی گل اج تو بعد میں تواڈے تے راضی ہو گیا ہن کدے ناراض ہی نہیں ہوواں گا اج تو بعد محمدی صاحب فرن تے سونا من ہے تھکے ہو لگتا ہے اللہ ذوالجلال والی کرام دے پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام فرمان دے نے میرے آقا فرمان دے نے اللہ فرمان کے جنتیو آج تو بعد میں تواڈے تے راضی ہو گیا ہے ہن کدے ناراض نہیں ہوواں گا اللہ فرمان کے ایک اور نعمت میں تانوں عطا کرن لگا ہے ربا سونیا او کیڑی ہے آقا فرمان دے نے رب العالمین اج سامنے تشریف لے آؤں گے اللہ نورانی پردے سارے پیچھے ہٹا دین گے اللہ دی قسم جنتی انج رب نو ویکھن گے جویں 14ویں رات دا چن ویکھیا جاندا ہے انج جنتی رب نو ویکھن گے صحابہ دے نے سونیا رب نو ویکھاں گے اساں تے پریشانی نہیں ہوئے گی میرے آقا فرماندے نے صحابیو جویں 14ویں رات دا چن چمکدا ہووے اس چن نو ویکھن لگیاں پریشانی نہیں ہوندی ایویں رب نو ویکھو گے پریشانی نہیں ہوئے گی بلکہ آرام تے سکون مل جائے گا میرے پاک پیغمبر فرماندے نے اللہ اپنا دیدار نصیب فرما دین گے قصور شہر دے باسیو فیصل مسجد آن والے ہو قاری عبد الشکور برکسار دی دعوت آن والے ہو جمعہ پڑھن واسطے آن والے ہو اللہ ذوالجلال دی قسم کیسا پیارا منظر ہوئے گا اور جس رب دی رضا دی خاطر آج اسی ایتھے صعوبتاں برداشت کر رہے ہیں جس رب نو راضی کرن واسطے جس اللہ نو اساں ویکھیا نہیں اساں دیدار نہیں کیتے جس رب نو راضی کرن لئی کہ تو ماراں پہ کھانے آئے کہ تو گالیاں
ਦਵਾਈਆਂ ਖਾਣੇ ਆ, ਕਿਤੋਂ ਗੋਲੀਆਂ ਖਾਣੇ ਆ, ਕਿਤੇ ਖੰਜਰ ਖਾਣੇ ਆ, ਕਿਤੇ ਬੱਚੇ ਸਭਾ ਕਰਵਾਣੇ ਆ, ਕਿਤੇ ਬੰਬਾਂ ਦੇ ਧਮਾਕਿਆਂ ਦੇ ਅੰਦਰ ਆਪਣੇ ਜਿਸਮਾਂ ਨੂੰ ਛਲਣੀ ਕਰਵਾਣੇ ਆ। ਜਿਸ रब दी रजा वास्ते अज दुनिया के अंदर इन्नियां तकलीफां बर्दाश्त करने आए, अल्लाह सुल जलाल दी कसम जदों क़यामत वाले दिन जन्नत के अंदर उस रब दा दीदार करांगे ते सारे दुख ही मुक जाणगे। जदों रब दा दीदार करांगे उदों सारियां तकलीफां ही भुल जाणगियां। मेरे पाक पैगंबर जनाबे मुहम्मद अलैहिस्सलातु वस्सलाम रब्बुल आलमीन अपनियां नेमतां दा नज़ूल फरमा रहे ने। मेरे आका फरमाते ने जन्नतियां नू रब ने जन्नत विच मच्छी दी कलेजी पेश करनी है। क्या दी? मच्छी दी कलेजी। रब ने सब तो पहली जेड़ी मेहमान नवाजी करनी है ना, अल्लाह ने सारे जन्नतियां नू मछली दी कलेजी पेश करनी है। इथों मच्छी खा ली है ना ते कंडा फस जा किते ते पिछों मुक्का मारना पैंदा, फिर भी कंडा नहीं निकलता, बड़ा औखा हो के कढ़ना पैंदा। लेकिन जन्नत दी मच्छी सुभान अल्लाह। दुआ करे कर अल्लाह मैनू तैनू सारियां नू नसीब फरमा देवे। मैं गल मुकदी मकाम है मेरे ते तुहाडे पाक पैगंबर अलैहिस्सलाम ने फरमाया, हजरत अब्दुल्ला इब्ने मसूद रजी अल्लाह ताला अन्हु ये रिवायत कर रहे ने। आमिना दे लाल अलैहिस्सलाम ने फरमाया, आका फरमाते ने क्या मैं तुहानू ना दसा सब तो गरीब जन्नती केड़ा होएगा? सब तो गरीब जन्नती मैं तुहानू ना दसा। अल्लाह दे नबी जरूर बयान फरमाओ। मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम फरमाते ने एक बंदा जेड़ा सब तो गरीब जन्नती है ये जहन्नम दे अंदर तुर गया है ते जहन्नम दे अंदर चीखा मारन डया है, रौला पान डया है, उच्ची उच्ची चीखो पुकार करन डया है। रब्बुल आलमीन तशरीफ फरमाने अल्लाह फरमाते ने ओ खैर ते है वे तू बड़ा टप्पन दे खरीयत है वे तैनू आंदा रब्बा सोनिया जहन्नम दे अजाब बड़े डाढ़े ने, अल्लाह मेरे कोलों बर्दाश्त नहीं हो रहा। अल्लाह फरमाते ने दस फिर की चन? आंदा रब्बा सोनिया जे आर्डर करे मैं जहन्नम चो निकल के जहन्नम दे किनारे ते बह जाना वा। अल्लाह फरमाते ने एक वादा कर मैं तैनू किनारे ते बिठा देना पर अगों मेरे कोलों सवाल ना करी। कहने लगा जी किनारे ते बिठा दियो अगों मैं सवाल नहीं करांगा। रब ने जा बह जा जहन्नम दे किनारे ते आ गया ते सामने नजर पैंदी है बाहर एक ठंडी छां वाला दरख्त नजर आ रहा है। थोड़ी देर दे बाद कहने लगा रब्बा जे आखे ते मैं जहन्नम चो निकल के और दरख्त दी छां में ही ना टुर जावा। रब ने तू ते वादा कीता कि मैं दोबारा सवाल नहीं करांगा। आंदा रब्बा आखिरी बार इको ही मन ला अगां तो सवाल नहीं करांगा। रब ने जा टुर जा उस जन्नत दरख्त थले आ गया है। अजे थोड़ी देर ही गुजरी है एक सामने और दरख्त नजर आया ये नालों भी प्यारी ठंडी छां वाला ते कहन लगा रब्बा जे आखे तो मैं ओदे थले ना टुर जावां। बंदा ना बंदा चैन नहीं आंदा किसी हाल विच रजदा नहीं। मेरे आका ने इसे वास्ते फरमाया है इंसान रजदा नहीं एदा पेट भरेगी ते कबर दी मट्टी भरेगी। बंदा रजदा नहीं आंदा रब्बा दे आखे ते ओ दरख्त थले टुर जावां। रब आंदे ने ओ बंदे दे आ पुत्रा किन्ने को वादे ते किन्नियां को वादा खिलाफियां। आंदा रब्बा इको मन ले अगों सवाल नहीं करांगा। रब आंदे ने जा टुर जा उथे जाके बैठा है ते सामने नजर पई ते जन्नत दा दरवाजा नजर आ गया है। उन वेख के रह हुंदा आंदा रब्बा जे आखे तो मैं बूहे अगे ना टुर जावां।
رب نے پھر وعدہ خلافی آندا ربا آخری بار اگاں سوال نہیں کردا ربا سونے تیرے اگے مشکل کوئی نہیں تے جنت دے اندر ہی داخل کر دے میں اللہ فرماندے نے جانا میرے جنت دے اندر ہی داخل ہو جائے تے جنت وچ آیا نا اوتھے تے دل دھرن نو جگہ کوئی نہیں آندا ربا سونے ایتھے تے پیر رکھن نو جگہ کوئی نہیں جنت بھرے آئی بھرے آئے بھابی دسن ڈے نے سارے رونقاں لگیاں نے بہاراں لگیاں نے آندا ربا سونے اندر تے لے آندائی ہن بین کھلون نو جگہ بھی کتے دے چھڑ اندر تے لے آندائی اللہ فرماندے نے کملے دس کی منگنا چاہنا ہے مانگتے صحیح میں تینوں عطا کر دیاں گا اللہ فرماندے نے جنت اندر جنہ زمین و آسمان داخل آئے جے جنت دے اندر میں تینوں اینی کو جگہ دے دیاں تے میرے تے راضی ہیں آندا ربا میں تے گناہگار ہے یا میں مننا وا گناہگار ہاں خطا کار ہاں میرے بلے تے کچھ نہیں پر سونیا تو ساری کائنات دا رب ہو کے میرے نہ مذاق کرنے ہیں تے میرا تیرا مذاق نہیں ہو پھبدا تو تے ساری کائنات دا بادشاہ ہے تے غریباں نال مذاق پہ کرنا ہے اللہ فرماندے نے کملے بندے میں تیرے نہ مذاق نہیں کردا جا میں اے دے نالو 10 گنا زیادہ تینوں جنت وچ جگہ عطا کر دیتی ہے حضرت عبداللہ بن مسعود جڑے نے نا اے حدیث بیان کر کے تے ہس پے مسکرا پہ ساتھیاں نو کہن لگے بھائی تسی میں نو پوچھیا نہیں میں ہسیا کیوں ہوا جی سرکار کیوں ہسے ہو کہن لگے ساتھیوں اے حدیث بیان کر کے اللہ دے نبی بھی ہس پے سن اے حدیث بیان کر کے میرے پیغمبر بھی مسکرا پیسن تے اسی پوچھیا اللہ دے نبی جی تسی کیوں ہسے ہو تے میرے آقا نے فرمایا سی صحابیو اپنے بندے دیاں گلاں سن کے رب بھی مسکرا پے گا او دیاں گلاں سن کے اور نبی مسکرائے تے صحابی مسکرا پے مصطفیٰ مسکرائے عرش والا رب بھی مسکرا پیا او جنتی ہے جیڑا سب تو غریب جنتی تے جنوں سب تو آخر تے جہنم چو نکالیا جائے گا میرے بھائیو میرے برادر رب العالمین نے ایسا پیارا جنت جو تیار فرمایا اللہ منو تے توانو اس جنت دیاں نعمتاں نصیب فرما دے وے اور اس جنت دیاں بہاراں اور اس جنت عیش و آرام اللہ منو تے توانو نصیب فرما دے وے اور قرآن و سنت نو سمجھ کے صحیح معنی دے اندر اللہ عمل پیرا ہون دی توفیق نصیب فرما دے وے صدق اللہ العلی العظیم و صدق رسولہ النبی الکریم و نحن علی ذالک من الشاہدین والشاکرین والحمدللہ رب العالمین